سے آنا، اپنی خوشی سے جانا۔ ایک طوطا اپنے مالک کا بڑا وفادار سی۔ اس طوطے نوں انہیں ایک پنجرے دے اندر بند کر کے رکھیا سی۔ مالک دا تے طوطے دا پیار اتنا زیادہ سی کہ جدوں بھی کسی بھی سفر تے جاندا تے کدی بھی ایسا نہیں ہویا کہ وہ اس طوطے واسطے کچھ لے کے نہ آئے۔ جدوں بھی سفر تے جانا انہیں کچھ نہ کچھ اس طوطے لی ضرور لے کے آنا۔ ایک دفعہ مالک سفر تے نکلن لگیا تو انہیں طوطے نوں پوچھیا، آج تیری ڈیمانڈ میں پوری کراں گا، جو تو کہیں گا نا تیرے واسطے ہوئی لے کے آواں، بول کی چاہیے۔ انہیں آکھا اگر مینوں واقعی میری خواہش تو پوری کرنی ہے تو پھر ایک کام کر کہ جس سفر تے جا رہے ہیں رستے دے اندر کتے بھی میرے ساتھی مل جانا تے انہوں نے میرا سلام کہہ دیں۔ مالک بڑا حیران ہویا، بڑی بڑی خواہش کی تھی۔ انہیں آکھا کوئی اور خواہش؟ انہیں آکھا کوئی بس اے خواہش، جتھے بھی میرے ساتھی لب جان انہوں نے میرا سلام کہہ۔ مالک سفر تے روانہ ہویا۔ ایک باغ اندر انہیں ویکھیا کہ کافی سارے طوطے موجود سن۔ طوطے کھلو کے کہنے لگا بھئی طوطیو، تواڈے نال دا ہی ایک ساتھی میرے کول موجود ہے، پنجرے چ بند ہے، میرا اودے نال بڑا پیار ہے، وہ میرے نال بڑا پیار کردا ہے، میں اودے نال بڑا پیار کرنا، تو انہیں تانوں سلام کلایا۔ جدوں دی زبان سے جملہ نکلیا تے اس درخت دی ڈالی تے بیٹھا ہویا ہے کوئی طوطا زمین تے گر گیا۔ انہوں نے پانی شانی پیا چلا گیا۔ یہ بھی اپنے سفر تے روانہ ہویا، واپسی آیا۔ انہیں آکھا طوطیا میں ایک جگہ تے گیا، تیرے ساتھی ویکھے، ایک طوطے نوں میں سلام آکھیا تیرا، خرے وہ تیرا بھرا لگدا سی یا خرے تیرا کی رشتہ دار سی، انہوں تیرے غم میں نہ ہویا کہ میں انہوں سلام آکھیا تے او تے زمین تے گر گیا۔ بس اینی گل سنن دی دیر سی، اے جڑا طوطا پنجرے چ بند سی اے سن کے اے بھی پنجرے چ ڈگ پیا۔ مالک نے بڑا افسوس کیتا، وہ بھی مر گیا دے بھی مر گیا۔ انہیں بڑے غم تے افسوس نالوں باہر کڈیا، ہلایا ہلویا، کوئی نہیں، پانی شانی پیا کوئی نہیں۔ انہیں انج کر کے پرانا سیڈ تے رکھ دیتا، رکھ دا گیا تے طوطا اڑ کے تے او گیا، شاخ تے بیٹھا ہے تے اپنے مالک نو کہندا ہے۔ مالک کہن لگا وی تو میرے نال کی کیتی؟ انہیں آکھا اپے دا پوچھیا ہے بھی کوئی خواہش دس تے خواہش میں ایک پیغام بھیجیا سی اپنے اس طوطے نو تے طوطے نے مینوں وہ جڑا گریا سی نا وہ مریا نہیں سی، انہیں مینوں آزادی دا طریقہ دسیا سی، اصل طریقہ انہیں مینوں دسیا ہے بھی انج کر کے ڈگ جا، پنجرے چوں باہر نکل جائیں گا، جدو نکل جائیں گا تے آپ آزاد ہو جائیں گا۔ تو میرے محترم بھائیوں کی پتہ لگا بندے تے بندے رہ گئے، انسان تے انسان رہ گئے، حیوان تے حیوان رہ گئے، کوئی پرندہ بھی غلامی پسند کردہ۔ آزادی اتنی بڑی نعمت ہے کہ صحیح مسلم کتاب العتق میں روایت ہے، نبی کریم علیہ السلام نے فرمایا کوئی پتر اپنے باپ دی محنت دا حق ادا نہیں کر سکدا حتیٰ کہ کسی پتر دا باپ جڑا ہے وہ غلام ہوئے، وہ پیسے لا کے اپنے باپ نو غلامی تو آزاد بھی کروا دے تے پھر بھی حق ادا نہیں ہو سکتا۔
میرے محترم بھائیو، یہ تحریک آزادی دی انسان تے برداشت نہیں کردے تے مسلمان تے بالکل نہیں کردا نا۔ اللہ کریم نے مسلمان نو پیدا ہی آزاد کیتا ہے، اور ہر دور اندر ہر دور دے بڑے تو بڑے کافر نے کوشش کی ہے کہ اسی مسلمانوں نو قید کریے، لیکن تاریخ اس بات دی گواہ ہے کہ کسی بھی دور اندر مسلمان نے اپنے ہتھاں دے اندر غلامی دی زنجیر نو تے پیراں دے اندر غلامی دی بیڑی نو کدی پسند نہیں کیتا۔ آزادی دی تاریخ بڑی پرانی ہے، حتیٰ کہ آزادی دی سب تو پہلی تحریک جس نبی نے چلائی انہاں دا نام ہے سیدنا حضرت موسیٰ علیہ السلام۔ حضرت موسیٰ پیغمبر تو آغاز ہویا، بنی اسرائیل حضرت یعقوب علیہ السلام دی اولاد، انہاں بنی اسرائیل کیا جاتا ہے، انہاں دے 12 قبیلے، 12 پتران دی 12 اولاد بنی، 12 قبیلے بنے۔ اللہ نے نہ تینا رحمت کیتی، انہاں برکتاں کیتیاں، اللہ نے بڑا نوازیا، مصر دی حکومت دیتی اللہ نے نہ، لیکن ہویا کہ ایک دوسرے دے بارے حسد آ گیا، ایک دوسرے دے بارے دل اندر باتاں تے بغض تے چیم گویاں چل گئیاں۔ نتیجہ یہ نکلیا کہ او جڑے مصر دے حکمران سن، انہاں دے آپس دے حسد تے بغض نے اے دن وکھایا کہ اج مصر وچ غلام بن گئے تے فرعون جڑا ہے او انہاں دا سب تو بڑا سردار بن گیا۔ سارے بنی اسرائیل غلام بن گئے فرعون۔ اللہ پاک نے قرآن پاک اندر اس بات کا ذکر فرمایا۔ آئیے کتاب اللہ تے توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ فرماتے ہیں یا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم، اے بنی اسرائیل دے لوگو وقت یاد کرو جدوں میں رب نے تواڈے تے انعامات فرمائے، اپنے فضل تواڈے تے کر دیتے۔ او ویڑا یاد کرو جدوں سارے دے سارے تسی کم سو تے غلام سو، فرعون تواڈے تے ظلم کریا کردا سی، یذبحون ابناءکم ویستحیون نساءکم وفی ذالکم بلاء من ربکم عظیم۔ فرمایا جدو فرعون تواڈیاں بچیاں نو زندہ رکھیا کردا اور تواڈے بچیاں دا قتل عام کریا کردا، اللہ اللہ پتہ لگ جاندا فلاں بن اسرائیل دے گھر اندر بچہ پیدا ہو گیا ہے۔ فرعون اپنی فوجاں نو کھلا کے اس بچے نو ماں دی گود وچوں کھو لیندا، سینے نال چمٹے ہوئے بچے نو اتار کے تلوار نال دی گردن تن تو جدا کر دیندا۔ حضرات ذی وقار ایک بچہ نہیں، 2 بچے نہیں، 4 بچے نہیں، 5 بچے نہیں، حتیٰ کہ 40,000 بچہ قتل کیتا فرعون نے بنی اسرائیلیاں دا، اینے بچے قتل کر لے حتیٰ کہ قبطیاں نو ڈر پیدا ہو گیا، ساڈی ملازمت کون کرن گے، ساڈیاں نوکریاں کون کرن گے، اسی
اسی آپ تے نوکری کرن جو کہ کوئی نہیں ساڈیاں نوکریاں تے بنی اسرائیل کر دے نے انہاں دے بچیاں دا تے اسی قتل کر دے پئے اللہ اللہ میں قربان جاواں اللہ فرما دے نے ونریدو ان من علی الذین استضعفوا فی الارض ونجعل لهم ائمہ ونجعل لهم الوارثین فرمایا اسی احسان کرم دا ارادہ فرمایا اسی بنی اسرائیلیاں نو آزادی دین دا ارادہ فرمایا اسی اپنے پیغمبر موسیٰ علیہ السلام نو پیدا کر دیتا حضرت موسیٰ پلے بڑے جوان ہوئے اللہ پاک نے فرعون دے گھر وچ پال کے وقایا موسیٰ حضرت موسیٰ علیہ السلام نے بنی اسرائیلیاں دی قیادت کی تھی امارت کی تھی اور بڑی لڑائی تے بڑی جنگ دے نال حضرت موسیٰ پیغمبر نے بنی اسرائیلیاں نو آزاد کروایا فرعون کولوں اور رات دیاں طریقیاں دے اندر اللہ پاک دی ہدایت دے مطابق حضرت موسیٰ پیغمبر بنی اسرائیلیاں نو لے کے راتوں رات نکل پئے اللہ اللہ سفر شروع ہو گیا رات دے پچھلے پیر دے اندر فرعون نو پتہ لگ گیا موسیٰ بنی اسرائیلیاں نو لے کے نکل گیا انہیں اپنی فوجاں مگر لا دتیاں حضرت موسیٰ تے بنی اسرائیل چلتے چلتے دریا دے کنارے تے پہنچ گئے پچھو فرعون دیاں فوجاں بھی چڑھ گئیاں بنی اسرائیل گھبرا گئے تے ڈر گئے گھبرا کے کہندے نے موسیٰ کتھے لیا مارے آئی اگے دریا دیاں موجاں نے پیچھے فرعون دیاں فوجاں نے ہن جائیے تے کیڑے پاسے جائیے حضرت موسیٰ فرماتے نے قالا کلا ان معی ربی سیہدین اوے گھبراؤ نہ پریشان نہ ہو میرے نال میرا اللہ ہے بولو میرے نال میرا اللہ ہے جن نال رب ہووے او ٹہر نہیں سکدا جن نال اللہ دا ساتھ ہووے او ہار نہیں سکدا اول حمد خدا دے تائیں تے جو مالک ہر دا اول حمد خدا دے تائیں جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسی میدان نہیں ہر دا اللہ اللہ میں قربان جاواں حضرت موسیٰ پیغمبر نے آسمان ماریا اللہ پاک نے 12 موٹروے بنا دیتے بنی اسرائیل لنگ کے پار ہو گئے فرعون تو دے ساتھیاں نو اللہ پاک نے غرق کر دیتا پانی دے اندر حضرت موسیٰ دی قوم پار نکل گئی آزادی مل گئی فرعون تو آزادی مل گئی فرعون دے ظلم تو اللہ اللہ میں قربان جاواں آزادی ملتی گئی دینا کی کیتا اینا حضرت موسیٰ کے ڈیمانڈاں کر دیتیاں سانو گرمی بڑی لگ دیئے اللہ فرما دینے کوئی گر نہیں میں بدلاں دا سایہ کر دیمانگا سانو بھوک بڑی لگ دیئے فرمایا کوئی گر نہیں میں آسمان تو دوڑے واسطے سلوہ اتار دیمانگا سانو مٹھی چیز بھی چاہیے آسمان تو من دوڑے واسطے اتار دیمانگا ساڑے کپڑے خراب ہو جاندے نے اللہ پاک نے فرمایا کوئی گل نہیں میں 8 دن بعد ہوا چلاواں گا تواڈے کپڑے دھو بھی دے گی کپڑیاں دا رنگ بھی بدل دے گی اللہ پاک نے ڈیڈے کرم کر دیتے بدلا سایہ کر دیتا ہے من سلوا پکا پکایا آسمانہ تو لتھدا پیا ہے کبے دھوپ دے پہنے رنگ بدل دے پہنے انیاں موجاں تے عیش و عشرت دے اندر آ کے بنی اسرائیلیاں نے رب دیاں نے شکریاں کر
کرنا شروع کر دیتیاں۔ اللہ پاک دے ایڈے بڑے نہ شکرے بنے، اتنے بڑے نہ شکرے بنے، نعمتاں دی شکری تے دور دی گل لینا، ایڈے بڑے بدبخت بن گئے کہ نہ رب دے نبیاں نو قتل کرنا شروع کر دیتا، اللہ دے نبیاں نو قتل کر لگ پے تے پاں کٹ کے لوکاں نو کہن لگ پے نحنو ابناء اللہ، اسی اللہ دے پتراں معاذ اللہ، اسی اللہ دے بیٹیاں معاذ اللہ۔ اللہ پاک نے پھر انہاں تے اپنا عذاب نازل کیتا۔ اللہ فرماتے نے ضربت علیہم الذلۃ والمسکنہ اینما تینما سکبوا، فرمایا جاؤ قیامت دیاں قبل بن جائے گی۔ حضرات دی وقار سبق ملیا، آزادی مل جائے اللہ دا شکر کری جائے، آزادی مل جائے رب دا گلہ نہیں کری دا۔ آزادی کا مطلب یہ نہیں بندہ کپڑوں سے آزاد ہو جائے، آزادی کا مطلب یہ نہیں عورتوں کا سر تو پٹوں سے آزاد ہو جائے، آزادی کا مطلب یہ نہیں عورتوں کے بازو لباس سے آزاد ہو جائے، آزادی کا مطلب یہ نہیں بیٹی باپ سے آزاد ہو جائے، آزادی کا مطلب یہ نہیں بہنا بھائی سے آزاد ہو جائے، آزادی کا مطلب یہ نہیں بیوی خامد سے آزاد ہو جائے، نہیں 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 نہیں، یہ آزادی کا مطلب نہیں ہے۔ آزادی کا مطلب یہ ہے اللہ کی غلامی ہو، باقی کسی کی غلامی نہ ہو، اللہ کے رسول کی غلامی ہو، باقی کسی کی غلامی نہ ہو۔ ہمیں تاریخ نے یہ سبق دیا ہے جو لوگ اللہ کے رسول کے جتنے بڑے غلام بن جاتے ہیں اللہ انہیں وقت کا اتنا بڑا امام بنا دیتا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا دراؤ۔ آزادی دی تاریخ حضرت موسیٰ پیغمبر تو چلتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک پہنچیے۔ حضرات دی وقار میرے پیغمبر مکہ دے اندر، میرے نبی دے یار بھی مکہ دے اندر ظلم دیاں داستانہ نے کدی شیب ابی طالب نے اندر بند کیتا جا رہا ہے، کدی یاد یاسر تے ظلم و ستم کیتا جا رہا ہے، کدی جناب بلال نو اپنیاں گاریاں تے لٹایا جا رہا ہے۔ حضرات دی وقار ظلم دیاں داستانہ نے، حتیٰ کہ میرے پیغمبر نے مکہ ہجرت کی تھی، اللہ دے پیغمبر مدینہ منورہ تشریف لے گئے۔ مدینے کے اندر میرے پیغمبر نے ایک پوری جماعت ملت تیار فرمائی، میرے پیغمبر نے انصار دی جماعت تیار کی تھی، حزب اللہ دا ایک گروہ میرے پیغمبر نے تیار فرمایا، اور پھر دوبارہ لوٹنے مکے دی طرف اللہ پاک نے مکے کو فتح کر دیتا۔ آج پھر میرے نبی تے مسلمانوں کو آزادی ملی ہے نا، میرے پیغمبر انج کر کے مکہ مکرمہ دے اندر آئے نے نا، خانہ کعبہ بیت اللہ دی دہلیز اندر میرے نبی آ کے کھڑے ہو گئے نے۔ آج میرے نبی پہلا خود ارشاد فرمان لگے نے، آزادی دا پہلا خطبہ، فتح مکہ دی آزادی دا پہلا خطبہ، یہاں علماء کرام موجود ہیں، علم کے سر چشمے یہاں موجود ہیں، پوچھو علماء کرام سے میرے نبی دا ہر خطبہ یا الحمدللہ تو شروع ہوئے گا یا نحمد تو شروع ہوئے گا، لیکن میرے نبی کی زندگی دا واحد خطبہ ہے، نہ الحمدللہ تو شروع ہوندہ پہ ہے، نہ احمد تو شروع ہوندہ پہ ہے، نہ نحمد تو شروع ہوندہ پہ ہے۔ میرے پیغمبر نے مکہ فتح کرن تو بعد، آزادی ملن تو بعد، خانہ کعبہ دی دہلیز اندر کھڑے ہو کے جڑا سب تو پہلے خطبہ شروع کیتا، میرے نبی نے اس خطبے دا قاد ایتھوں کیتا، آقا پڑھتے نے لا الہ الا اللہ کی معنی فتح مکہ کا مطلب کیا؟ بولو لا الہ الا اللہ، یہ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ، یہ نعرہ اب کا نہیں، یہ نعرہ تب کہے جب میرے پیغمبر نے مکہ فتح کیا تھا۔ اللہ اللہ میں قربان جاواں، مکہ فتح ہو گیا ہے،
میرے پیغمبر نے اپنے خطبے کا آغاز فرمایا لا الہ الا اللہ تو خطبہ دیتا. خطبہ دین تو بعد میرے پیغمبر اندر چلے گئے. سارے بت میرے پیغمبر نے توڑ دیتے. لا الہ الا اللہ دا مطلب ہے لات دی پوجا کوئی نہیں, منات دی پوجا کوئی نہیں, عزا دی پوجا کوئی نہیں, حبل دی پوجا کوئی نہیں, پتھران دی پوجا کوئی نہیں, حجران دی پوجا کوئی نہیں, شجران دی پوجا کوئی نہیں. حضرات دی وقار میرے پیغمبر نے سارے بت توڑ کے میرے پیغمبر نے کر کے جناب بیت اللہ دی دہلیز اندر آئے تے میرے نبی نے اپنا پیر زمین تے ماریا تے میرے آقا فرماتے نے سنو اوے میرے ذاتیو سن لو نا زمانہ جاہلیت دے تمام رسم و رواج اج محمد اپنے پیراں تھلے رونددا پیا ہے نا. لا الہ الا اللہ دا مطلب کی ہے زمانہ جاہلیت دا کوئی قانون نہیں چلے گا, تیاں وراثت تو الگ نہیں کیتا جائے گا. لا الہ الا اللہ دا قانون ہے بہناں نو حق پورا دیتا جائے گا. لا الہ الا اللہ دا معنی ہے بیٹیاں تو زندہ درگوز نہیں کیتا جائے گا. لا الہ الا اللہ دا معنی ہے ظلم تے زیادتی نہیں کیتی جائے گی. پھر میرے پیغمبر نے فرمایا وہ سنو گل سنو کسی عربی کو جناب اجمی تے فوقیت نہیں, کسی گورے نو کالے تے فوقیت نہیں. ایتھے گورے بھی برابر نے, کالے بھی برابر نے, عربی بھی برابر نے, اجمی بھی برابر نے. لا الہ الا اللہ دا مطلب کی ہے کسی بڑے نو جناب چھوٹے تے ترجیح نہیں. لا الہ الا اللہ دا مطلب کی ہے کسی امیر نو غریب تے ترجیح نہیں. لا الہ الا اللہ دا مطلب کی ہے پر آٹو والے دا بھی ہوئی رتبہ ہے, گدا گاڑی چلان والے دا بھی ہوئی رتبہ ہے. حضرات دی وقار میرے پیغمبر نے آزادی دا معنی 1400 سال پہلے سمجھا دیتا. آئیے حضرات دی وقار آزادی دی تاریخ چلتے ہیں میرے محترم بھائیو. آگئی بر صغیر نے اندر بر صغیر اندر آزادی دی تاریخ پہنچ گئی 1601 دے اندر. ایس بر صغیر اندر انگریز نے قدم رکھیا, انگریز نے پیر رکھیا 1601 دے اندر. ایس بر صغیر دے اندر انگریز ایتھے کیویں آیا, غلام بن کے آیا. انگریز ایتھے کیویں آیا, پردیسی بن کے آیا. ایتھے انگریزاں نے آنا اور بیٹھکاں کرائے تے لے کر کے بہنا, ایتھے جناب آنا آ کر کے مکان کرائے تے لے کے بہنا. ساڈے وڈیاں دے ترلے کرنے منتاں کرنیاں مینوں کرائے واسطے مکان دے دیو, میں کرایہ چھیتی دیاں گا, کرایہ اندر دیر نہیں کراں گا, مینوں کرائے واسطے بیٹھک دے دیو, میں کرایہ ٹائم نال دیا کراں گا. 1601 دے اندر انگریز آیا ایسے تیرے بر صغیر دے اندر حتیٰ کہ 200 سالاں دے اندر اس بدبخت نے پورے بر صغیر سے قبضہ کر لیا. 1800 دے اندر پورے بر صغیر سے قابض آ گیا انگریز, پورے بر صغیر سے چھا گیا انگریز, پورے بر صغیر دے اندر انگریز دی حکومت غالب آ گئی. حضرات دی وقار بالکل مینوان اسی طریقے نال جویں فلسطین اندر ہویا. اسرائیل والیاں نو دے دتی گئی اجازت تسی فلسطین اندر مکان خرید سکدے ہو, ورنہ خرید کر کے فلسطین تے قبضہ کر لیا. بالکل انجی جویں کشمیر نال ہوندا پیا ہے, ہندوستانیاں نو اجازت دے دتی تسی کشمیر اندر اپنی جگہ خرید سکدے ہو. ایک وقت آئے گا وہ غالب آ جان گے کشمیر تے, آ جان گے کی ہن تے آ گئے نے نا, سانو سمجھنا وے تے گل وکھری ہے. اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار 1800 دے اندر ایسے تیرے بر صغیر تے انگریز غالب آ گیا. پورے بر صغیر دے اندر انگریز نے اپنی حکومت دا سکہ چلانا شروع کر دیتا. جدو بر صغیر اندر انگریز غالب آیا پھر اٹھے جناب اللہ دے دین دے مجاہد, پھر اٹھے اللہ دے دین دے سپاہی. شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ, شاہ احمد شہید رحمت اللہ علیہ, ان اٹھ کر کے مسلمانوں نو بیدار کیتا. منے آئے بر صغیر تے اس حکومت انگریز دیے, لیکن حضرات دی وقار مسلماناں دی بجھی ہوئی راک نو بھی بجھیا نہیں سمجھنا چاہیے. بجھی ہوئی راک دے اندر بھی پھوک مارو گے انشاءاللہ کوئی نہ کوئی چنگاری ضرور بیدار ہو جائے گی. یہ نہیں ہویا. سید شہیدین نکلے, انہاں نے نکل کر
کر کے پچی راک اندر جناب پھوک ماری، اللہ پاک نے کئی چنگاریاں پیدا کر دیتیاں۔ اے جناب انگریز دی بغاوت واسطے، انگریز دے خلاف کھڑے ہون واسطے مسلماناں نے تحریک جمع کر لئی، جہاد دی تحریک ایک چل پینا، وہ تحریک پورے بر صغیر اندر غالب آ گئی، حتیٰ کہ جناب انگریز نوں جان دے لالے پڑ گئے۔ اللہ اللہ میں قربان جاواں، 1857 دے اندر باقاعدہ کھل دل کر کے جنگ دا آغاز ہو گیا۔ انگریز تے جناب تے مسلماناں دے مابین بڑیاں شدید جنگاں تے چڑپاں چل پیاں، حتیٰ کہ اس قدر تک جناب نوبت پہنچ گئی۔ تاریخ دان لکھدا ہے 1800 اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار 1861 تو لگ کے 1864 تک انہاں 4 سالاں دے اندر تاریخ انہیں 14,000 مسلمان انگریز نے ماریا، 14,000 مسلمانہ دا قتل عام کیتا۔ مورخ لکھدا ہے دہلی تو لگ کے پشاور تک کوئی ایک بھی درخت جدا نہیں سی تے اس درخت تے کسے مسلمان دی لاش نہ ٹنگی ہوئی ہوئے، ہر درخت تے مسلمانہ دیاں لاشاں ٹنگ دیتیاں گئیاں۔ اے تیرا لاہور اس بات دا گواہ ہے، لاہور دے اندر اے جڑی بادشاہی مسجد ہے نا، یہ سین دے اندر باقاعدہ پھندا لگایا گیا، یہ سین دے اندر پھانسی دا پھندا گاڑیا گیا۔ اج تانوں اس سین دے وچ اج آزادی دے دن تے کڑیاں منڈے رل کے اوتھے جفیاں پہ پاندے نے، اج آزادی دے دن تے اوتھے جناب منڈے توتیاں باجے پہ بجاندے نے، اج آزادی دے دن تے اج جناب اوتھے کڑیاں دے نال سیلفیاں پئیاں بندیاں نے۔ او کوئی انہاں نوں سمجھان والا ہے کہ نہیں؟ یہ بادشاہی مسجد کے فرش سے پوچھو، یہ بادشاہی مسجد کے در و دیوار سے پوچھو، یہ بادشاہی مسجد کی عمارت سے پوچھو، پوچھو ان دیواروں سے کہ تم نے کیا دیکھا ہے، تو یہ دیواریں بول بول کر بتلائیں گی ہم نے تمہارے بڑوں کا خون دیکھا ہے۔ اے بادشاہی مسجد ہے، جس بادشاہی مسجد ہے ایک پاسے پھانسی کا پھندا لایا گیا، دوسرے پاسے انگریز نے بستر بچھایا، مسلمانہ دیا جوان کڑیاں نو پکڑ کے اوتھے انہاں دی عزت لٹی جاندی، دوسرے پاسے مسلمانہ دے جواناں نو پکڑ کر کے دھائے دیتا جاندا۔ ہے کوئی انہاں جواناں نو سمجھان والا، اے پاں پاں کرن والیاں نو ہے کوئی اپنے بڑیاں دی داستان سنان والا؟ ایتھے کوئی نہیں سنان والا۔ میں تو حکومت وقت سے آج کے دن مطالبہ کرنا چاہتا ہوں، میری آواز کوئی پہنچائے حاکم وقت کے پاس، جہاں سکول میں تم دوسری کتابیں پڑھاتے ہو وہاں آزادی کی تحریک کی باقاعدہ ایک کتاب بناؤ، باقاعدہ ایک سلیبس بناؤ، اور وہ بچی جناب بچوں کو شروع کرواؤ تاکہ ان بچوں کو پتا چلے کہ یہ پاکستان بنا کس طریقے سے ہے، اس بر صغیر میں ہمارے بڑوں نے قربانیاں کیا دی ہیں۔ اور جدو منڈیاں ساری دیاری فیس بک ویکھنی ہے، اور جدو ساری دیاری ٹک ٹاک ویکھنا ہے، انہاں نوں کیویں پتہ لگنا ہے کہ ملک آزاد کیویں ہویا ہے؟ یہ سمجھائے گا کون؟ جدو آزادی دے موقع تے کالجاں دے اندر ڈانس ہونا ہے کڑیاں دا، جدو آزادی دے موقع تے سکولاں دے اندر ساڈیاں بچیاں دھیاں بہناں نے نچنا ہے گرارے پا کے، تے آزادی دا کیویں پتہ لگنا ہے کہ آزادی کیویں ہوئی؟ اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا دراؤ۔ انگریز نے ایک پاسے پھندا لگایا، ایک پاسے بستر لگایا، ایک پاسے جناب مسلمانہ دیاں تیاں دی عزت لٹی جاندی ہے، دوسرے پاسے مسلمانہ دا خون کیتا جا رہا ہے۔ 14,000 مسلمان ماریا، 14,000 مسلمان حضرات دی وقار، لیکن اس کے باوجود مسلمانہ دے جذبات کنٹرول اندر نہیں رہے، اس کے باوجود مسلمان جرت مند رہے، دلیر رہے مسلمان ہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، انگریز نے اپنے چمچیاں نو بلایا، آخر وجہ کی ہے انہاں دے وچوں جذبہ ختم کیوں نہیں ہوندا پیا، انہاں وچوں جذبہ ختم کیتا جائے، ورنہ جناب آکھیاں پلان کیتا انہاں دیاں مسجداں بند کر دتیاں جان، کیونکہ مسجداں دے اندر جمع ہوندے نے، جمع ہو کر کے گلاں باتاں کردے نے، اپنیاں تحریکاں چلاندے نے۔
لہذا انہاں دیاں مسجداں بند کر دتیاں جان، مسجداں بند ہو گئیاں، اذاناں تے پابندی لگ گئی۔ حضرات جی وقار دہلی دی جامعہ مسجد نا نماز دا ٹائم ہو گیا ہے، اذان دا وقت ہو گیا ہے، مسلماناں نوں اتنا جوش آیا، ایک نوجوان دیوار پھلان کے دہلی دی مسجد اندر آندا ہے نا، مینارے دے اوتے چڑھدا ہے اور چڑھ کے اذان شروع کردا ہے، اللہ اکبر دا جملہ پڑھدا ہے نا، ادھروں انگریز دا سپاہی فیر کردا ہے، اور نوجوان زمین تے گر جاندا ہے، دوسرا کے کھڑا ہو جاندا ہے، دوسرا جملہ پڑھدا ہے، اور فیر لگدا وہ بھی نیچے گر جاندا ہے، حتیٰ کہ 15 مسلمان ایک اذان دی خاطر شہید ہو گئے، لیکن اذان رکی کوئی نہیں، اذان دا کلمہ بند نہیں ہویا۔ حضرات دی وقار 15 مسلمانوں نے اپنی جان دا نذرانہ پیش کر دیتا، اللہ اللہ میں قربان جاواں۔ انگریز بڑا پریشان ہویا، بڑا حیران ہویا، آخر انہاں دے وچ انہاں جذبہ کیوں ہے، کیویں انہاں دا جذبہ ختم کیتا جاندا ہے۔ انگریز نے میٹنگ بلائی، اپنے چمچیاں چپاٹیاں نوں بلایا، اس گل تے سوچن لگ پیا انہاں دے وچ جذبہ کیویں مکے گا۔ کسے بدبخت نے آکھیا انہاں دے وچ جذبہ پیدا کرن والی ایک کتاب ہے، جس کتاب دا نام قرآن پاک ہے، اگر قرآن پاک ختم کر دیتا جائے انہاں دے وچوں جذبہ مک جائے گا۔ حضرات جی وقار انگریز نے ایک تحریک چلائی، جس تحریک دا نام رکھیا قرآن جلاؤ تاریخ، قرآن مکاؤ تاریخ۔ پورے بر صغیر دیاں مسجداں دے وچوں قرآن اکٹھے کیتے جاندے، لوکاں دیاں گھراں دے وچوں زبردستی قرآن نکالے جاندے، پر لیا کر کے چوک اندر سارے قرآناں نوں رکھ کے اگ لا کے راکھ کر دیتا جاندا۔ کئی مہینے تک یہ تاریخ چل دی رہی، حتیٰ کہ انہوں یقین ہو گیا میں سارے قرآن جلا دیتے نے، سارے قرآن مکا دیتے نے نا۔ اللہ اللہ ایک دن انگریز دا کہ چمچیا اینج کر کے دہلی دی جامعہ مسجد جبوں دی گزردا پیا ہے، ایدے کان وچ قرآن پاک دی تلاوت دی آواز پہ گئی ہے، بڑا حیران ہویا، پریشان ہویا، قرآن تے جلا دیتے گئے نے، آواز کی دی پئیے نا۔ پیچھے مڑیا تے مسجد اندر داخل ہویا تے دیکھا کہ نکا جا بچہ ہے، وہ بیٹھا قرآن پیا پڑھدا ہے، وہ قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔ اج لوگ کہندے نے کی کرنا ہے بچیاں نوں قرآن پڑھا کے، کی کرنا ہے بالاں نوں قرآن پڑھا کے؟ کیا تانوں پتہ ہے انگریز نوں لوہے دے چنے چبوائے نے تے ایک کار قرآن دے حافظ نے چبوائے نے، ایتھوں بھجیا انگریز ایک قرآن دے کاری دی وجہ تو پجیا ہے، ایک حافظ قرآن دے دبدبے دی وجہ تو پجیا ہے۔ چمچا اندر آیا، دیکھیا بچہ قرآن پیا پڑھدا ہے، لوکاں نوں کہندا ہے اوے اے کی پیا پڑھدا ہے؟ وہ کہندے نے قرآن پیا پڑھدا ہے۔ کتھوں پیا پڑھدا ہے؟ قرآن تے جلا دتے گئے نے، پھر کیویں پڑھدا پیا ہے؟ لوکاں آکھیا کبڑیا الماریاں والے جل گئے نے، اے دے سینے والا نہیں جلیا، اے دے سینے والا قرآن ہجے بھی موجود ہے نا۔ یہ نکا جا بچہ ہے، انہیں ہو رکھی ہو کے ویکھیا پتہ تے کراؤ شاید کتے لکویا نہ ہووے، اگے ود کے ویکھدا ہے تے دنگ رہ جاندا ہے، بچے نوں اکھاں تو نظر ہی نہیں آندا، بچہ اکھاں تو نبینا ہے، اکھاں تو نظر کچھ نہیں آندا، تے مسجد دے وچ بیٹھا قرآن پیا پڑھدا ہے۔ نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون۔ کدی پڑھدا ہے الحلتا کا حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ۔ کدی پڑھدا ہے قل اعوذ برب الفلق، کدی پڑھدا قل اعوذ برب الناس ملک الناس۔ قرآن دیاں تلاوتاں پیاں ہوندیاں نے، یہ چمچا نسیا اور کیا اپنے آقا دے کول انگریز نوں جا کے کہندا ہے تو انہاں تے کدی غلبہ نہیں پا سکدا، الماریاں والے تے جل گئے نے، پر تے تے نکے نکے بچیاں دے سینیاں وچ قرآن موجود ہے۔ اج میں ویکھ کے آیا ہاں ایک نکا جا بچہ اکھاں تو نبینا ہے، او دے سینے وچ پورا قرآن محفوظ ہے، او قرآن دیاں تلاوتاں پیا کردا ہے۔
ہے انگریز نس گیا تے بھج گیا پر ایک گل کہندا گیا جدوں تک انہاں کولے کتاب موجود ہے نا ادوں تک انہاں تے غلبہ نہیں پایا گجا سکدا انگریز ٹر گیا انگریز دے جان تو بعد بر صغیر آزاد ہو گیا کہ دے کولوں صرف انگریز تو آغاز ہوا جناب آزاد ہویا ہندو ہجے بھی ایتھے وسدے نے جناب سکھ ہجے بھی ایتھے وسدے نے انگریز جاندا گیا ہندوؤں دی منافقت واضح ہونی شروع ہو گئی ہندوؤں نے کٹھیاں بیٹھ کے اعلان کیتا اسی پورے بر صغیر اندر گوشت دی دکان کسے مسلمان نو کھولنے نہیں دینی جڑا مسلمان گوشت دی دکان پائے گا اسی او دا قتل کر دیواں گے کسی عورت کو برقع نہیں پہنایا جائے گا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار دہلی دے اندر ایک مسلمان عورت پردے دے اندر جا رہی ہے نا چند مسلمان جناب ہندوؤں دے مستندے بیٹھے نے انہاں ویکھیا مسلماناں دی ایک عورت پردے اندر جا رہی ہے یہ شراب اندر دھت نے انہاں کے ود کے نالے اس عورت نال بدتمیزیاں کیتیاں تے نالے برقعے سمیت اگ لا کے اس عورت نو جلا دیتا عورت نو جناب راکھ بنا دیتا اج ننگیاں پھردیاں نے نا اج منہ ننگے پھر کے آزادی پیاں منادیاں نے مسلمان دیاں بیٹیاں انہاں نو کون دسن والا کہ تواڈیاں ماواں تے پردے سمیت جل گئیاں تواڈیاں ماواں نے پردے سمیت اپنے بدن نو اگ لگوا لئی لیکن پردے نو نہیں چھوڑیا حضرات دی وقار مسلمان اگر نماز پڑھتے نے ہندوؤں دے نوجوان اکٹھے ہو کے مرے کتے لیا کے نماز پڑھ دیاں کے سٹ دیندے نے اس حد تک انہاں دیاں شرارتاں ود گئیاں حتیٰ کہ تحریک آزادی پاکستان دی تحریک کھڑی ہو گئی اللہ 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 اور بڑی تیزی دے نال جناب تحریک چل دی گئی حتیٰ کہ 1940 دی اندر قرارداد پاکستان باقاعدہ منظور کر لی گئی 1947 دی اندر رمضان المبارک دے مہینے دی اندر 27ویں رات نو اللہ پاک نے عزت دے جناب ملک سانو عطا کر دیتا اے مسلمان ملک اے پاکستان ملک مارچ وجود اندر آ گیا اللہ پاک نے قداد ملک سانو عطا فرما دیتا حضرات دی وقار توجہ کر دے جانا درا ایک قربانی نہیں دو قربانیاں نہیں ہزاراں لکھاں قربانیاں دے کے ملک ساڈی ہاتھ اندر آیا حافظ عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فرماندے نے میں بھی آیا ہندوستان دے وچوں پاکستان دے اندر روپڑ چھڈ کے تے پاکستان آیا رستے دے اندر ایک عورت ملی ہے اس عورت تے ظلم کیتا گیا ہے کہ دے دوویں پستان کٹ دتے گئے نے پورا جسم او دا خون نال بھریا ہویا ہے پورے جسم چ پورے جناب جسم خون نال جناب لت پاتے خون چ نہاندی پئی عورت اللہ اللہ فرماندے نے ساڈے بزرگ انہاں دے قریب گئے اور جا کے پوچھیا بی بی یہ کیوں تے نلنج کیتا ہے اگوں نے جواب دیتا مینوں میرے جسم دے حصے نو تاں کٹیا گیا ہے ہندو آکھیا ہے اسی نہیں چاہندے کہ کسے غیرت مند ماں دا دودھ کوئی اور پتر پی سکے او ماما ہی مک گئیاں جڑیاں ماما غیرت مند سن جنہ ماما دے غیرت مند دودھ سن اج ماما دنیا تو ٹر گئیاں نے جڑیاں ماما مصلی تے بیٹھیاں کردیاں سن یارو ماما دنیا تو ٹر گئیاں نے جڑیاں ماما بچے نو دودھ پلان لگیاں وضو کریا کردیاں سن او ماما ہی دنیا تو ٹر گئیاں نے اج ماں ایک اندر موبائل تے فیس بک چلاندی ہے تے گودی وچ بچے نو دودھ پلاندی ہے اج ماں نالے ہانڈی پکاندی ہے نالے انڈیا دی مووی ویکھدی ہے تاں تے ٹک ٹاکر جمن لگ پینے تاں تے یوٹیوبر جمن لگ پینے تاں تے کھنڈے تے مستنڈے جمن لگ پینے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا ذرا 12 لاکھ مسلمان آزادی دی تحریک اندر قربان ہو گئے ایک گل میں کسے کتاب جو نہیں پڑھی ایک گل میں کسے جگہ تو پڑھی نہیں کسے کو سنی نہیں بلکہ چشمدید گواواں میں ایک بابا ملیا حجرے دے علاقے دے اندر حجرہ شاہ مقیم دے علاقے دے اندر اللہ بارڈر دے علاقے دے اندر میں تقریر کرنے واسطے گیا ایک بوڑھا بابا میرے کول آ کے بیٹھ گیا مینوں کہن لگا مولانا ایک نہر مینوں وکھائی بابا جی نے کہن لگا مولانا اے او نہر اس نہر دے اندر
آزادی جشن آزادی دا نعرہ لان والیو بابا کہہ رہی ہے سن 47 دے اندر اس نہر دے اندر میں اپنی اکھاں نال ویکھی ہے اس نہر چوں پانی نہیں سی وگدا اس نہر چوں خون وگدا سی اس نہر چوں مسلماناں دا خون وگدا سی بابے نو نہر دی مینوں وکھائی میں اپنی اکھاں نال نہر ویکھی بابے دی گل میں اپنے کناں نال سنی حضرات دی وقار اے ساڈیاں قربانیاں نے اس ملک واسطے اے بڑے بڑے لوگ اے ساڈے بڑے جنہیں اس ملک واسطے اپنی جاناں دے نظرانے پیش کر دیتے اپنی جاناں دا نظرانہ دے دیتا ایک ہی نعرہ لایا نا پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ آج ملک آزاد سانو مل گیا ہے بالکل مل گیا ہے لیکن لا الہ الا اللہ دا معنی ہوئی ہے جڑا میرے پیغمبر نے مکہ فتح کر لگیاں فرمایا لا الہ الا اللہ دا نعرہ پڑھ کے میرے نبی نے بت توڑے چاہیدہ سی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ آج ملک وچوں انج دے سارے شرک دے اڈے مکا دیتے جاندے کوئی ایک کڈا بھی شرک دا نہ رہ جاندا لیکن اج مسجداں تھوڑیاں نے شرک دے اڈے بہتے نے مسجداں وچ فنڈ کوئی نہیں شرک دے اڈیاں وچ نے فنڈ نے ایڈے ایڈے گدے بھرے پے اللہ جاندا ہے تواڈے قریب ایک دربار ہے میں اوتھے آپ دا اپنی اکھاں نال ویکھیا ہے سر تو دوپٹے لا کے ڈھول دی تھاپ تے نچدیاں نظر آندیاں نے کیویں منتے جے کہ ملک آزاد ہو گیا ہے میرے نبی نے 1400 سال پہلا آزادی دا معنی دس دیتا ہے فتح مکہ کا مطلب کیا لا الہ الا اللہ بت توڑ دیتے میرے پیغمبر نے اللہ دی قسمیں کچھ نہیں دی ہونا گلاں نے سیدھیاں سیدھیاں اگر تسی سمجھو ملک ترقی کرے گا انہیں کوئی ترقی نہیں کرنی ترقی ہو تو کرنی ہے جدوں 12 لاکھ شہادتاں میں کہنا ہاں اگر پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دا نعرہ نہ ہوندا ایک بندہ بھی اپنی گردن نہ کٹاندا ایک ماں بھی اپنی عصمت دری نہ کرواندی ایک بچہ بھی ذبح نہ ہوندا 12 لاکھ بندیاں اگر قربانی دتی ہے تے کلمہ لا الہ الا اللہ تو دتی ہے ماما دی عصمتاں لٹیاں نے تے کلمہ لا الہ الا اللہ تو لٹیاں نے بچے چھوٹے چھوٹے بچے نیزے دیانیاں تے چڑے نے کلمہ لا الہ الا اللہ تو چڑے نے کیوں نہیں یہ گل نو سمجھ دے کیوں نہیں یہ تہاڈی عقل اندر ایک گل آندی تسی کی سمجھ دیو ترقیاں IMF کولوں ملن گیاں جنی دیر تک تسی 12 لاکھ شہیداں دے خون نال کھلواڑ کرتے رہو گے انی دیر تک تانوں لتر ہی وجتے رہن گے ہر آن والا حکمران تانوں پیوں پیوں کے لتر مارے گا کیوں مارے گا کیونکہ تسی 12 شہیداں دی شہادت دا مذاق اڑاندے ہو چپے چپے تے غیر اللہ نو پوجا تھاں تھاں تے غیر اللہ نو پوجا جگہ جگہ تے غیر اللہ نو سجدے کوئی سید تے گٹے پہ چومے کوئی شادیاں جناب لتاں پہ چومے کوئی پیر دی گڈی تے ٹائر پہ چومے تے سمجھو ملک آزاد ہے رب کعبہ دی قسم ہے آزادی یہ دا نام ہے نہیں آزادی یہ دا نام ہے سر کٹ سکتا ہے پر رب تو علاوہ کسی غیر کے سامنے جھک نہیں سکتا نعرے تکبیر تکبیر پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا جتنی دیر تک اس ملک کی عرض پر ملک دا نا کی ہے پاکستان پوچھو بڑوں سے انہوں نے پاکستان کیوں رکھا تھا اس لیے رکھا تھا یہ پاک زمین ہے اس زمین پر نہ کوئی کرشن کے بت کو سجدہ کرتا ہے اس ملک میں نہ کوئی لال دیوی کے بت کو سجدہ کرتا ہے اس ملک میں نہ کوئی گرو گنڈال کے بت کو سجدہ کرتا ہے اسی لیے اس کا نام پاکستان رکھا گیا تھا اوتھے گرو گنڈار نو پوج دے تھا ایتھے کپڑا پوج دے ہاں ملک آزاد کتایا ہے کہتا ملک آزاد ہے اوتھے کھڑیاں پوج دے ساں ایتھے پڑیاں پوجنے ملک آزاد آزاد تب ہوگا جب میرے پیغمبر کا بتلایا ہوا وہ معنی آئے گا فتح مکہ کا مطلب کیا بولو لا الہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ نعرہ بات لایا جائے پہلے فتح مکہ کا وہ سمجھ لو وہ سمجھ آ گیا تو آپ پہ سمجھ آ جائے گا
अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा फतह मक्का का मतलब क्या बोलो ला इलाहा इल्लल्लाह। हज़रात दी वकार मेरे नबी पाक ने सारे ज़माने जालियत दियां गल्लां अपने पैरां थले रौंद दित्तियां। अज केड़ी जहालत जिहड़ी साडे विच मौजूद कोई नहीं। लोकी कछुआं नूं अपना मबूद बनाई फिरदे ने, लोकी गालां कड्ढण वालियां नूं अपना मबूद बनाई फिरदे ने, और लोकी ते दरख्तां दे अगे सजदे पे करदे ने। तुसी कहंदे हो मुल्क आजाद है, ना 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 ना, आजाद उदन होएगा जिदन सारियां चीज़ां साडे चों मुक जाणगियां। हज़रात दी वकार साडे ते हिंदू भी वार पे करदे ने ताकि मुल्क दी तहजीब बर्बाद हो जाए। और शुरू विच मैं एक गल कीती सी, एंड ते गल करके अपनी गुफ्तगू खत्म कर देवां। अंग्रेज नस गया है कह के जदों तक इन्हां कोल कुरान है उदों तक असीं इन्हां ते गालिब आ सकदे नहीं आ सकते। अंग्रेज चला गया लेकिन उत्थे जाके उन्हें सोचिया एक कुरान को किवें इन्हां कोलों जनाब इन्हां कोलों कुरान छुड़ाइए। फिर उन्हें सोच सोच के तरकीब निकाली, ये अल्लाह की किताब है। किताब को इंग्लिश में बुक कहते हैं। किताब में इंग्लिश की कहते हैं, बोलो किताब में इंग्लिश अंदर बुक कहते हैं। उन्हें आखिया मैं भी कोई किताब तैयार करा, इन्हां कोलों अल्लाह की बुक लैके मैं अपनी बुक इन्हां नूं दे देवां। फिर उहदा तजर्बा कामयाब होया। उन्हें तजर्बा किवें कामयाब कीता, साडे कोलों अल्लाह दी बुक लैके सानू फेसबुक दे दित्ती। फेसबुक साडे हत्थां विच फड़ा दित्ती। अज सीने च कुरान होवे ना होवे, जेब अंदर फेसबुक जरूर मौजूद है। अज को बंदा नमाज पढ़े ना पढ़े फेसबुक जरूर चलांदा पिया है। हज़रात दी वकार तुसी की समझदे हो कि दुश्मनां ने कुछ नहीं कीता। दुश्मनां ने फड़ के साडी इमाम दा ते साडी सकाफत दा बेड़ा गर्क कर दिता है। और याद रखिया जे तुसी कदी भी तरक्की नहीं पा सकदे जदों तक अल्लाह दे फजलो करम दे नाल तुसी इन्हां मस्जिदां वालियां दा रुख नहीं करोगे। असीं बह के सोचदे ते बड़ियां मुल्क बर्बाद हुंदा पिया, मुल्क तबाह हुंदा पिया। मुल्क लई असीं करदे ते कुछ नहीं ना, असीं कुछ कर सकने आ। असीं वोट उहनूं दिंदे आ जिंदी जनाब वोट दा सानूं ये फायदा होवे। मैं किसी दी धी भैन नूं छेड़ा, वो आखे नहीं पाइए पा के मैं किसी दी ढक्की बच्ची खोल के लै जावां, वो जाके थाने दे विच मेरा खलोवे खलोवे नहीं जी ये मेरा बंदा है, ये ढक्की चुराए ते भावें बच्ची चुराए, ये भावें किसी दी कुड़ी कढ लवे, इहने मैनूं वोट दिते ने, मैं कदी भी इहनूं जनाब जेल नहीं जान देना। हम जब वोट देते वक्त ये सोचते हैं तो फिर ये क्यों सोचते हैं कि मुल्क तरक्की करेगा। और जब तू वोट इस नजरिए नाल देना है कि मैं चाहे मुजरम होवा मैनू को मुजरम न समझे, फिर कदी तरक्की नहीं होनी। तरक्की उदों होएगी जदों मस्जिदां वालियां नूं तू वोट देवेगा, जदों दाड़ियां वालियां नूं तू वोट देवेगा, जदों मुसल्ले वालियां नूं तू वोट देवेगा। याद रख तारीख इस बात की गवाह है, इन्हां पिंडां वालियां कुछ नहीं कीता। जदों भी लड़ाई होई है मैदान अंदर लड़िया है ते दाड़ी वाला लड़िया। मुल्क वास्ते जदों भी लड़िया दाड़ी वाला लड़िया। पर अज दाड़ी वाला तुहानू चंगा ही नहीं लगता। अज चेहरे ते दाढ़ी रखना कोई किसी को पसंद ही नहीं। ते मुल्क तरक्की किवें आएगी। आओ मुल्क च कोई कमी नहीं। अल्लाह दी कसमें ये मुल्क बड़ा आला मुल्क है। पूरी दुनिया च सब तो बेहतरीन मैंगो तेरे मुल्क दा, पूरी दुनिया च बेहतरीन ऑरेंज तेरे मुल्क दा, पूरी दुनिया तो बेहतरीन फौज तेरे मुल्क दी, तेल तेरे मुल्क च, ज़खायर सब कुछ ने। ये मुल्क माड़ा नहीं। मुल्क नूं पुराना बड़ा दुख होंदा है जदों कोई जी पाकिस्तान आखे जी इंज दा मुल्क है जिथे जनाब कूलर दे नाल जिहड़ा हुंदा है ना गिलास भी जनाब संगली नाल बन्निया हुंदा है। मुल्क नूं बदनाम कातों कर दे, उहदे च मुल्क दा की कसूर है। ते नाले संगली नाल बन्निया गिलास नज़र आया, पिछे एडा वड्डा कूलर नहीं नज़र आया जिन्हें सदका कीता है। तुहानूं चोरी करने वाला गिलास चोरी करने वाला नज़र आउंदा है, जिन्हें पिछे एडा वड्डा कूलर अल्लाह दे रस्ते सदके ले लाया वो नहीं नज़र आंदा। लो जी मुल्क पाकिस्तान होए जिथे मसीतों जुत्तियां चोरी हो जांदियां ने, एक जुत्ती चोरी करने वाला तुहानूं नज़र आया, हज़ारां नमाज पढ़ने वाले तुहानूं नज़र ही नहीं आए। मुल्क बुरा नहीं है, कभी मुल्क को बुरा ना कहो, कभी इस मुल्क की बदखोई ना करो। विच रहने वाले बंदे हाँ वो असी हाँ, असी खराब हाँ मुल्क नूं की है। मुल्क ते आली शान मुल्क है, मुल्क ते जबरदस्त मुल्क है। कसूर साडा है, असी बदली
یہ بدلی کیویں ہر بندہ اپنے آپ نو پاکستان سمجھے میں سمجھا میں پاکستان ہاں تسی سمجھو تسی پاکستان ہو جدوں ہر بندہ اپنے آپ نو پاکستان سمجھے گا اور اپنے آپ نو پاکستان سمجھ کے اپنے آپ نو سوارے گا سمجھ لو پاکستان سور جائے گا